ترجمان مسلک اہل سنت مفکر دین متین حضرت علامہ جناب قبلہ مظہر عبداللہ وارسی صاحب شہر راول پنڈی تو تشریف لائے کے آنے خوبصورت انداز خطاب کر کے تواڈے ساڈے قلوب و اذان متر کر سن. جیڑا بندہ صحابہ و اہل بیت دا ذکر سن کے خوش ہو گیا ایک دفعہ عظیم عالم دین دا استقبال نعرے دی گونجش کرو، نعرہ تکبیر. نہیں بھائی سارے پچھلے بھی کوشش کرو ماشاءاللہ تو سبھی سے محفل دا حصہ سارے مل کے نعرہ رسالت. یہ کیا بات ہے تواڈی؟ نعرہ رسالت سارے مل کے نعرہ حیدری. جی مہربانی نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت. الحمد لوليه والصلاة على نبيه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. صدق الله العظيم. قال النبي صلى الله تبارك وتعالى عليه وسلم إن الله خلق الخلق فجعلني في خيرهم خلقا ثم جعلهم فرقتين فجعلني في خيرهم فرقة ثم جعلهم قبائل فجعلني في خيرهم قبيلة ثم جعلهم بيوتا فجعلني في خيرهم بيتا أنا خيرهم نفسه وخيرهم بيتا أو كما قال صدق رسوله النبي الكريم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وبارك. سارے احباب محبت اور پیار نال مل کے آکھو الصلاة والسلام. الصلاة والسلام عليك سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك سيدي يا رحمة للعالمين. لائق ست تعظیم و تکریم جامع مسجد حاضہ نے خطیب صاحب، امام صاحب دور و نزدیک تو تشریف لے کے آئے. دیگر میرے مسلک نے مقتدر حضرات علماء کرام، برادران ذی وقار، عمائدین علاقہ، بزرگان دین، نوجوان دوستو، عزیز بچوں اور بھائیوں، مورخہ 19 اکتوبر 2019 تساں پراواں نے اس چک نے اندر 26/14 چک نے اندر بندہ ناچیز و خاکسار میلاد کمیٹی نے معزز اراکین و ممبران نی دعوت تے محفل میلاد مصطفیٰ علیہ تحیت و السناوچ راول پنڈی تو حاضر خدمت ہے. سارے پرا بزرگ بچے دعا آکھو اللہ سبنا آنا بینا قبول کرے. میں سوچ رہا سا بھئی ٹھنڈ صرف پنڈی نے اندر ہے چونکہ اسی مری نے گوانڈیاں جتھے آج جانے پہ اتھے ٹھنڈ نہیں ہونے لگی، لیکن
موٹیاں موٹیاں چادراں تسانیاں تک کے تے میں بڑا ران ہو گیا تے میں بیٹھک وچ آ کے ایک بزرگاں نو ملیاں تے مذاق کیتا ہے میں کہا پنڈی والیاں کاٹن والے کپڑے پائے تے تسی جڑی تھے ملتان نے علاقے نے لوگ ہو چیچا وطنی تے میاں چنو نے رہن والے جنہاں نے بارے چسی آہنے بھی گرم علاقہ ہے انہاں چادراں پیڑیاں موٹیاں موٹیاں بہرحال جنہاں میرے پراواں چادراں کیتیاں نو چادراں کیتیاں رکھو تے جنہاں میرے پراواں کو ٹیک شیک سجے کھبے لائیے وہ بھی لائی رکھو میں بڑا چنگا بندہ نہ ٹیکاں آلیاں نو اٹھانا ہونا تے نہ چادراں لوانا ہونا اے میری عادت ہے میں رعایت دینا پراواں کی لیکن اے مہربانی کرسو جنہاں چادرہ شادرہ کیتیاں نا تے ٹیکاں شیکاں لائیاں نو سبحان اللہ اچھی آکسو تے تاں گڈی اگے چل سنے میں دسی دیا تو سکتا ہاں جی میں پنڈی چو ضرور آیا لیکن پیر ودائی نہ ٹائم لے کے نہ آیا میں مدینہ پاک نہ ٹائم لے کے آیا میں کان تے ہاتھ رکھ کے تے تقریر پڑھنی نہیں بے تسی چپ کر کے بیٹھے رہو تے میں پڑھ کے ٹر جاواں جڑے بندے مینوں جاننے نو جاننے جڑے نہیں جاننے اے جملہ انہاں واسطی ہے کہ میں باذوق آدمی ہاں باذوق ماں پیو نہ پتر ہاں باذوق استاداں نہ شاگرداں باذوق یاراں بیلیاں نہ دوستاں تے میری یہ کوشش ہونی ہے جتھے گچھی تقریر کراں اتھے بندے بھی اگے جاگڑے ہون تے باذوق ہون آباد رہو سنیاں نہیں محفلاں بے ذوق لوگاں نہ اجتماع نہیں ہونا دل اچھا تے سبحان اللہ نہیں تے انا للہ تے لا حول ولا قوت الا باللہ تے اللہ اللہ سنی پاویں رات ہوے یا دیہاڑ ہوے گرمی ہوے یا سردی ہوے مسجد نی چھت ہوے یا کسے بندے نے کرنا ویڑا ہوے محفل میلاد نہیں ہوے یا 11ویں والے پیرا نے نا نہیں جتھے بمن پتہ لگنا ہے کہ نوکر بیٹھے مہربانی تواڈی بولو گے تے دعا دیاں گا جینا بندہ بولنا نے موئے کدے نہ نے بولے ادھر تک ہوئے میں آج قبرستان وچ تقریر کرنا آیا سرکار نے جینیاں جاگڑیاں نوکراں خطاب کرنا آیا جنہاں بندیاں نو اس گل نہ یقین ہے کہ زبان گالا کڈڑ واسطی نہیں ملی غیبت کرن واسطی نہیں ملی چغلی کھان واسطی نہیں ملی او میرے جوڑے ہتھاں دی لاج رکھے تے ذرا جینیاں سبحان اللہ بولے سبحان اللہ ماشاءاللہ حضور کی عظمت کے لیے وہی ہاتھ اٹھتے ہیں جنہیں خیرات مدینے والا مصطفیٰ دیتا ہے جنہاں نو خیرات اتھو نہ ملے انہاں دے ہاتھ نہیں اٹھ دے بس جاگ کے بیسو تے انشاءاللہ العزیز میں بھی جاگ کے تقریر کرسا تقریر کرنا بھی فن ہے تے سننا بھی فن ہے آباد رہو میں پنڈی کل گلہ لے کے نہ جاواں بھئی میں کڑے علاقے چ گیا تساں نے میلاد کمیٹیاں نے پڑھاواں فاروق صاحب نے توسط نال جدو میں نے فون کروایا ہے تے میں انہاں کول تسلی لئیے بھئی 7 گھنٹے نہ پینڈ ہے جتھے بلا رہے ہو بندے کیسے تے انہاں حضرت صاحب نے حوالہ بھی دیتا ہے تے نال اس گل نی گارنٹی بھی دیتی ہے بھئی ایک بار آؤ گے تے بار بار آنا شوق رکھو گے سرکار نے حبدار وین تے مہمانہ نے قدردان وین تے میں امید کرنا کہ تسی پرا اپنا اعزاز باقی رکھ کے میرا خطاب سنو گے میں گلہ لے کے نہ جاواں راضی بازی جاواں ایک باری ذرا سبحان اللہ اچھی سناؤ اگلی گل کریں سبحان اللہ سبحان اللہ مہربانی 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 ماشاءاللہ تسی تے یارا چنگے پلے بیٹھے ہو میں تے سمجھیا بھئی نعت خانہ تو انو ایڈی پیٹی کرا چھوڑیے بھئی میرے واسطے شے بچی کوئی نہیں لیکن ماشاءاللہ ٹھیک ٹھاک ہو تسی انشاءاللہ گڈی چلے گی آباد رہو میرے بھائیو تے بزرگوں تے بچیوں تے دوستو قرآن پاک نہ ایک جملہ پڑھے ہے اس نہ ترجمہ سن لو اللہ کریم فرمانا ہے اللہ اوے جیڑا پیدا کرنا والا ہے الباری اللہ اوے جیڑا جان پھوکن والا ہے المصور اللہ اوے جیڑا تصویر بنان والا ہے مہربانی تواڈی میں دعا دے ساں پراواں کی انشاءاللہ جیڑا بول سی اللہ اس کی مرنے ٹائم کلمہ بولنا عطا فرما دے میں قرآن پاک نہیں اس آیت وچ اللہ سونے نہیں دو صفتاں تبرک نے طور تے پڑھیاں عنوان جڑا میرا آج ہے نا او اے مصور فوٹو چھکنا لے کی عربی زبان نے اندر آہنن مصور تے انگلش وچ آہنن فوٹوگرافر تسی گچھو نا میاں چنو چیچا وطنی سائیوال خانیوال ویاڑی ملتان توانو چوکاں تے بازاراں وچ دکاناں نظر آن گیاں کیمرے اپر چھاپے اپر لکھے ہے مووی میکر فوٹوگرافر تے میں آہنا کہ جدو نا چائنا موبائل کڑے ہے نا جڑا کھنا ہی فوٹوگرافر ہے چائنا 2 کیمرے لا کے موبائل بھیجے ہے ایک اگے تے ایک پچھے
اگے والے نال لوگ سیلفی بنانے پیچھے والے نال پتہ نہیں کیا بنانے میں ایڈا لائق آدمی نہیں ہاں بہرحال جڑا کھڑا ہی فوٹوگرافر بن گیا ہے میں سٹیج تے بیٹھا تے سجے والے بھی 2 باری میری تصویر بنائی ہے کھبے والے بھی میری تصویر بنائی ہے بہرحال اللہ کریم فرمانا ہے اوے بندیو تسی فوٹو چھکنے ہونا تے میں بھی فوٹو چھکنا ہونا میری زبان سمجھن نے اندر کو پریشانی تے نہیں پی ہونی تسا کی سمجھ اچھنی ہے مہربانی تہاڈی میں پٹوار نہ خطیب ہاں تے میں بازوق آدمی ہاں با مہربانی کریو ذرا جاگ کے بویو بیدار ہو کے بویو تے اے ضروری نہیں بندے نہیں اکھاں کھلی ہون تے بندہ جاگنا ہوے بعض اوقات اکھاں کھلی ہونیاں تے پہنچنے میاں چنو ہونے ویاڑی تے میلسی ہونے ہاں جی اے ضروری ہے اے اکھ بھی بیدار رکھ کے بہنا ہے تے اے اکھ بھی کھول کے بہنا ہے میرے بھائی اور دوستو میں کیا مولا تم ہی تصویراں چھکنا ہے تے اسی بھی چھکنے ہاں تے پھر تے کم رل مل گیا فرمایا نا میں خالق ہاں تسی مخلوق ہو میں رازق ہاں تسی مرزوق ہو میں مسجود ہاں تسی ساجد ہو میں معبود ہاں تسی عابد ہو میں داتا ہاں تسی منگتے ہو بڑا فرق ہے میں کیا مولا کیڑا فرمایا تسی تصویراں چھکنے ہو تساں نیاں چھکیاں گلاں نہیں کرنیاں میریاں تصویراں چھکیاں گلاں بھی کرنیاں ماشاءاللہ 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 جاگنے ہو نا اتھے ہی ہو نا میں کیا مولا تم ہی چھکنا ہے دے اسی بھی چھکنے ہیں فرق تے کوئی نہیں نا فرمایا بڑا فرق ہے مولا کیڑا فرمایا تسی چھکنے ہو نا تے او ایک دوے نال میچ کر جانیاں رل جانیاں مل جانیاں لیکن میں ارباں خرباں لوکانیاں تصویراں بنائیاں او چہرے تے دور نہیں گل ہے انگلیاں نے پورے بھی آپس وچ نہیں میچ کر سبحان اللہ میریاں بنائیاں ویاں اکھاں جائیاں اکھاں کوئی نہیں کان جائے کان کوئی نہیں ہوٹ جائے ہوٹ کوئی نہیں ہاتھ جائے ہاتھ کوئی نہیں اوے جڑی گل کرن لگا ہو اے وے کہ تصویر بنان واسطی بہنا ضروری ہے بندہ نس پج کے تصویر نہیں بنا سکنا نہ کیمرہ تصویر چھک سکنا ہے لوگ بہنے فوٹوگرافک ہاؤسز نے اندر آرٹ گیلریاں نے اندر کمریاں نے اندر میں کیا مولا تم ہی بنانا ہے تے تو کتے بنائیے فرمایا میں بھی اگر بہن نہ محتاج ہو جاوانا تے میرے تے تساں نے درمیان پھر کیڑا فرق ہے تسی بنانے ہو کمریاں نے اندر هو الذی یصورکم فی الارحام کیف یشاء میں بنانا ماں نے رحم نے اندر سبحان اللہ جنہاں نو گل چنگی لگ رہی ہے اللہ نے شان انہاں کی سواد پہ دینی ہے او بولو تے بد نصیبہ نہیں داد میں نوارے ہی نہیں مقدر والے لوگ سبحان اللہ اچھی آواز نال بولو سبحان اللہ آباد رہو اے جڑے میرے پرا دروازے اگے کھلتے ہیں کھل کے تماشا تکیا جانا ہے تے بہ کے خطاب سنیا جانا ہے میں ہاتھ جوڑ سا انہاں پراواں اگے اے جگہ خالی تساں واسطی پئی ہے کوئی نہیں ایڈا آ جاؤ اندر تے آ کے 2-4 جملے سنو میں راضی ہو سا تساں پراواں تے اور ماشاءاللہ سارے پراواں نے مل کے تے پیار نال بہنا ہے تے وڑ وڈیرے آہنے پہلے تولو تے پھر بولو ایویں گل سٹ نہیں دینی بلکہ سمجھ کے تے داد دینی ہے ایک باری ذرا سبحان اللہ اچھی آواز نال سبحان اللہ آجی مہربانی تسی تھوڑا جے آگے آ جاؤ پیچھے والے جڑے بدلے باہر پرا بیٹھے کھلتے ہوئے انہاں نو رستہ ملے وہ بھی اگے آ جاون جزاک اللہ جی آ جاؤ اگے آ جاؤ مہربانی تو مہربانی بھائی حرکت نے اندر برکت آ جاؤ میرے بھائیو اور میرے دوستو گل کرنا چاہنا اسی تصویر بنانے ہیں اجالے نے اندر ایک کیمرہ لگے ہے میرے سامنے ایک اور لگے ہے جب تک روشنی ہوئے اے تصویر چھکنا رہسی اگر ہو جائے نا انیرا میں قسم چاہ کے آنا کوئی ایسا کیمرہ میں نہیں تکیا جڑا انیرے نے اندر تصویر بنائے اگر ہو گچھے نا نیرا تے لوگ موبائل نیاں بیٹریاں آن کر کے تے تصویر بنانے میں کیا مولا اسی بھی بنانے ہاں تے تم ہی بنانا ہے فرمایا ہاں لیکن بنان وچ بڑا فرق ہے میں کیا سونیا کیڑا فرمایا تسی بنانے ہو روشنی نے اندر دن نے اجالے نے اندر تساں نے کیمرے نیرے نے اندر فیل ہو جانے تے سونیا تو فرمایا یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث تسی بنانے ہو روشنی نے اندر میں بنانا 3 انیرے نے اندر سبحان اللہ ایک انیرا ماں نے پیٹنا ایک انیرا ماں نے پیٹنی چلی نا ایک انیرا رات نا
تیری ماں نو پتہ نہیں سی او ستی آ، تیرے پیو نو خبر نہیں او ستے ہے، نانا دادا سارے ستین، او چلے آ اسی سو جانے نا تے تیریاں اکھاں کون لانا، او اسی سو جانے نا تے تیرے کن کون لانا، او اسی سو جانے نا تے اے سونے جے دند کون لانا، اسی سو جانے نا تے تیرے 360 جوڑ کون سجاڑا، او اسی سو جانے نا تے تینو اے زبان کون عطا فرمانا، او سارے سو گئے نہیں لیکن اسی نہیں ستے ہاں۔ رات نے جس انیرے وچ ماں نے پیٹ وچ تیری شکل بن رہی سی، اس سے ٹائم بلی نے پیٹ وچ بلے نی شکل بن رہی سی، کتیا نے پیٹ وچ کتے نی شکل بن رہی سی، شیرنی نے پیٹ وچ شیر نی شکل بن رہی سی، گائے نے پیٹ وچ بیل نی شکل بن رہی سی، بندریا نے پیٹ وچ بندر نی شکل بن رہی سی۔ اے انیرے وچ تو بھول جانا ہے لیکن اسی نہیں بھولے ہاں، اسا رات نے انیریاں وچ بھی تیرا مال تینوں دتا ہے، انہاں نے سودا انہاں نو عطا فرما۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ اوصیاء، علماء اہل سنت۔ تیرا مال تینوں دیتا ہے، انہاں نے سودا انہاں نو عطا فرمائے۔ آئے ہائے اے اسی نہیں پھلے ہاں۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک، خلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقین۔ اوہ تیرا سودا تینوں دیتا ہے، اوہ انہاں نے سودا انہاں نے عطا فرمایا ہے۔ ہون جڑی گل میں کرنی ہے نا، اے کرسا تے کلیجے ٹھرسن ماڑیاں پراواں نے، جیڑا بندہ نقشے بنائے نا اس کی آہنین انجینئر، جیڑا بندہ قرآن پڑھے نا اس کی آہنین قاری، جیڑا سونی نعت پڑھے نا اس کی آہنین نعت خان، تے جیڑا مریض چیک کرے نا اس کی آہنین ڈاکٹر، تے جیڑا کاروبار کرے اس کی آہنین کاروباری، تے جیڑا تصویرہ چکے نا اس کی آہنین مصور۔ سبحان اللہ۔ اے یال رہا تے پھر میں تقریر کوئی نہیں کرنی۔ ہاں جی مہربانی کرو یار، مہربانی تواڈی، اگر میرے واسطے کوئی چیز رہ گئی ہے، بندہ جینا ہی سونا بولنا ہی سونا لگنا نے، بابا گھر وچ بولنا رہے، گھر نے جی راضی رہنے، بولنا بند کر دے ہے، اگلے چٹیا چادرہ پا کے مدرسے نے طالب علم نو آہنے نا اچھو تے سورہ یاسین پڑھو بابے نا ویزا لگ گیا ہے، اور گھر وچ بابا بولنا رہے، گھر نے جی راضی، محفل میں غلام بولے گا مدینے والا مصطفیٰ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانی یار، میں پہلی باری آیا تے میں اج خوشی نال واپس جاواں تے پھر بھی آن دی خواہش رکھا۔ میرے پراؤ تے بچیو تے قابل احترام بزرگو، جڑی میں گل کرن جا رہا نا او اے وے کہ مصور آہنے نے فوٹو چھکن والے نو، جیڑا بندہ انجینئر ہے نا نقشے بنانا، اللہ توجہ ہے میرے پرامانی، ذرا سبحان اللہ بولو میں نو پتہ چلے بے جاگنے ہو۔ جیڑا بندہ انجینئر ہے نا، انجینئر نقشے بنانا اللہ، جدوں وہ پڑھ کے آیا ہے، کم سکھ کے آیا ہے، کوئی تے ایسا نقشہ ہو سی جڑا اس نے کاغذ تے پہلی باری بنایا ہو سی، جڑا ڈاکٹر پڑھ کے آیا ہے، کوئی تے ایسا مریض ہو سی جس کی اس پہلی باری ٹوٹیاں لائیاں ہو سن، جڑا قاری ہے نا، کوئی تے ایسی آیت ہو سی جڑی سب تو پہلے اس پڑھی ہو سی، جڑا نعت خان ہے نا، کوئی تے ایسی نعت ہو سی جڑی سب تو پہلے اس نے پڑھی ہو سی، جڑا کاروباری ہے نا، کوئی تے ایسا دن ہو سی اس پہلی باری دکان کھولی ہو سی، تے جڑا فوٹوگرافر مصور فوٹو چھکن والا ہے نا، کوئی تے ایسی تصویر ہو سی جڑی سب تو پہلے اس بڑائی ہو سی۔ آئے ہائے اللہ فرمانا میں آ مصور، اوے اللہ نے کیڑی تصویر ہے جڑی سب تو پہلے بڑائی ہے۔ علماء نے اندر پاں کھلی کر کے میں گل کر کے جا رہا ہوں، میلاد کمیٹی نے میرے بھرا اللہ انہاں کی عزت دے، اللہ نے سب تو پہلے جڑی تصویر بڑھائی ہے، جنہوں نہ چنگا لگے وہ بولے، بد نصیب بندہ بالکل چپ رہے، وہ تصویر ہے آمنہ کے لال کی، فاطمہ کے بابا کی، حسین کے نانا کی تصویر ہے۔ نعرہ رسالت، نہیں تلا نعرہ بالکل تھے ہی نہیں،
ਢਿੱਲਾ ਨਾਰਾ ਮੈਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗਣਾ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਨਾ ਮੈਂ ਢਿੱਲਿਆਂ ਬੰਦਿਆਂ 'ਚ ਕਦੇ ਤਕਰੀਰ ਕੀਤੀ ਏ ਇਹ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਏ ਮੈਂ ਤਕਰੀਰ ਕਰਨਾ ਹੋਣਾ ਲੋਕਾਂ ਨੇ ਚਿਹਰੇ ਵੀ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਹੋਣਾ ਇਹ ਮੇਰੀ ਆਦਤ ਮਾੜੀ ਏ ਜਾਂ ਚੰਗੀ ਏ ਨਾਰਾ ਮਾਰਸਾਂ ਮੈਂ ਤੇ ਤਕਸਾਂ ਜਿਹੜਾ ਨਾ ਬੋਲਿਆ ਮੇਰਾ ਦਿਲ करना मैं तोड़ अच्छा उसको ला के पूछा तेनू जड़िया केड़ी नाराजगी है किया ने पिया बोलना बोलो नारा तकबीर अल्लाह आए हाय जो बंदे बाहर बैठे हैं या खड़े हैं वो भी बोले मस्जिद के अंदर वाले भी इस वक्त मेरी नजरों के सामने हैं सारे मुझना चीज के नारे का जवाब दे नारा रिसा या रसूल अल्लाह नाराए हैदरी नाराए तहकीक ताजदारे खत्म नबुव्वत जिंदाबाद ताजदारे खत्म नबुव्वत जिंदाबाद ताजदारे खत्म नबुव्वत जिंदाबाद अज़मत मुस्तफ़ा परवाना शमर रिसालत गाजी मलक मुमताज हुसैन कादरी जिंदाबाद आबाद रवो अल्लाह ताला तुसां की रंग लाए ते इस्ता अता फरमाए हुण जरा बरकत नी नियत नाल बोलो अल्लाह ने सब तो पहले जड़ी तस्वीर बनाई है वो किसनी तस्वीर है आए हाय ए फारूक है ना मेरा भरा ए कारी मनशा साहबन तुसानी मस्जिद ने खतीबन बड़े आशिक रसूलन मैं इन्हां नी जुतियां ना ते इन्हां ने बच्चियां ना भी नौकरां जेड़ा बंदा पहली बारी कम सीख के अच्छे ना वो पहली बारी कम सीधा न करना इन्हें लवाया होवे कोई कम करना ते एक बंदा आवे बारू आखे जनाब मैं ए दुआ की जे दुआ कोल जे घर पे बनवाने हो ते मैं पिंडी चू नवा मिस्त्रियां ना कम सीख के आया ये 2-4 टक्के जेड़े किसी होर की देने ने ये मैनू दे देवे हो तुहाडा गवांढियां ते ये आखसन चल यारा तू ही दीवार बना दे वो पहली इट रखसी ना डिंगी फिर रखसी ना त्रेडी ते ये उसने हाथ नप के आखसन चंगा पिया तू दीवार बनाना है वो लेवल ना ते ख्याल रखना डिंगियां इट्टा पिया लाना है ते वो अगू आखसी सरकार थोड़ी देर ठहर जाओ मैं नवा कम सीख के आया तीसरी चौथी इट ते मैं लेवल बिल्कुल सीधा कर दे सा बंदा जदों पहली बारी कम करे ना डिंगा फिर त्रेडा त्री जगह ते जाके सीधा अल्लाह फरमाना मैं पहली बारी जड़ी तस्वीर बनाई है ना हसीना जमीला दा मुंह मोड़ दिता मोहम्मद बना के कलम तोड़ सुभान अल्लाह जागने हो एक बारी फिर बोलो जरा सुभान अल्लाह अल्लाह मेरे भरावां ने हत्थां की किसी कमीने दुनियादार ना सवाल ही ना करे मेरे भराओ ते काबिल एहतराम बुजुर्गो ते बच्चियो ते मिलाद कमेटी ने मेरे गजूर सुन्नी भराओ अल्लाह ताला तुसां की इज्जतां ते बरकतां अता फरमाए जेड़ी गल कर रहा ना वो ये वे कि जिसने वो तस्वीर फिर तकी है ना आए जिस तकी है ना वो फिर कुर्बान हो गया उस फिर लोगों को आख्या है ओए एवें कलमा ने पढ़िया ओए कोई शायद तकी है ते तां कलमा पढ़े उन्हें फिर दसिया भाई अखां कैसियां सन अखां ने उत्ते जड़ियां पलकन वो कैसियां सन होठ कैसे सन होठां नी सुर्खी कैसी सी रुखसार कैसे सन इन्हां नी चमक कैसी सी जुल्फा कैसियां सन उन्हां बल कैसा सी सीना कैसा सी उसनी कुशादगी कैसी सी उंगलियां कैसियां सन उन्हां नी लंबाई कैसी सी एड़ी कैसी सी उसनी चमक कैसी सी और दंद कैसे सन उन्हां नूर कैसा तकिया ते बहुत सारे है लक्कू नारा नप्या पहले नारा तकबीर होना है फिर नारा रिसालत अच्छा पहले होना है नारा तकबीर पहले होना है नारा तकबीर फिर होना है नारा रिसालत फिर होना है नारा तहकीक फिर नारा हैदरी एक थोड़ी जी तरतीब भी याद रखियो लक्कू ना होने जप्पा मारे हो एक बार फिर सुभान अल्लाह उच्ची आवाज नाल मेरे भराओ ते दोस्तों ते काबिल एहतराम बुजुर्गो जिन्हें फिर तकी है ना उन्हें फिर दसिया भी एवें कलमा नहीं पढ़िया कोई गल तकी है तां पढ़िया जिन्हां विच हजरत अनसन जिन्हां हजरत अबू हुरैरान जिन्हां मौला अली पाकन जिन्हां खुरैम बिन फातिकन जिन्हां इब्ने अबी हाला ने जिन्हां बरा बिन आजिब ने जिन्हां उम्मुल मोमिनीन माई आयशा सिद्दीका ने जिन्हां अब्दुल्ला बिन सलाम ने जिन्हां अबू हुरैरा ने जिन्हां अबू तुफैल ने जिन्हां खुरैम बिन फातिक ने जिन्हां उम्मे माबद ने जिन्हां उम्मे सुलैम ने आया है ए ओ हस्तियां ने जिन्हां आख्या एवें नहीं पढ़िया
کو گل تکیے تے تا پڑے ہے تاجدار گولڑا وارث ارث مہر علی گل گلشن بابو جی صاحبزادہ پیر سید نصیر الدین نصیر گیلانی آپ فرمانے لوگ آنکھوں سے اشک بہاتے ہیں تو غم میں کچھ ہے، سر سجدے میں جھکاتے ہیں تو حرم میں کچھ ہے، اے جڑا اکھاں چ آنسو نکلنے نا کوئی گل تھئی تے تا نکلنے نا غم وچ تے ساری دنیا جے کعبے ول سر بسجودے پیر صاحب فرمانے نا کعبے وچ کوئی شے تے تھئی نا کہ سارے دنیا سر پہ جھکانی ہے، آنکھوں سے لوگ اشک بہاتے ہیں تو غم میں کچھ ہے، سر سجدے میں جھکاتے ہیں تو حرم میں کچھ ہے، ایسے کسی پہ کوئی مرتا نہیں نصیر، ہم پہ کوئی مرتا ہے تو ہم میں کچھ ہے۔ نعرہ تکبیر، سارے ہاتھ بلند کر کے نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانہ عالیہ گولڈا شریف، پیر سید نصیر الدین نصیر۔ اس علاقے میں جتنے قبرستان ہیں ان میں جتنے بھی اہل ایمان مدفون ہیں اللہ سارے آنیاں قبرانوں سرکار نے ذکر نہیں برکت نال منور کر دے۔ میرے بھائیو تے قابل احترام بزرگو، میں تھوڑی بہت سر شر بھی لا لینا ہونا ایڈا بے سرا بھی نہ پہ تسی سوچنے ہو سو بھی مولوی صاحب کوئی آج خفے خفے پہ لگنے اساں تے بلایا سی بے سر لاسی، ہاں اتھے سر نہ لاؤ نا تے پوری رات لگے رہو تے قرآن و حدیث نے پہ حوالے دیو تے آہنن جی سواد آیا ہی نہیں، کوئی نواں جا مولوی نپ کے لے آئے ان پنڈی چوں میں لانا ہونا سر ادھر تک ہوئے میں ایک گل آہنا ہونا چھبی چاکا لے ہو سنی ہونا ہی ہوئے جس نے نبیاں نال بھی سر ہوئے تے ولیاں نال بھی سر ہوئے، آہا سنی ہونا ہی ہوئے جس نے صحابہ نال بھی سر ہوئے تے آل بیت نال بھی سر ہوئے، سنی وڈیانیاں لڑائیاں نہیں کرانا۔ اور میں کہا تو کدو نہ آیا ہے وڈیانیاں لڑائیاں کرانا لا، صحابہ تے اہل بیت نیاں لڑائیاں تے پیڑا کرانا لا، او نانا تیری تاریخ جو مرضی کہتی رہے، قرآن کہتا ہے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، کافروں کے لیے سخت تھے آپس میں رحم دل تھے۔ ناراض تے نہیں ہو گئے ہو؟ ایک فکرہ دینا چاہنا اگر الٹی آوے تے بالکل نہ لوے ہو تے اگر میرا فکرہ عظم ہو گئے چھینا تے مہربانی کرے ہو طالب علم سمجھ کے چولی داد ضرور پائے ہو، میں انشاءاللہ پنڈی تک دعاواں دینا جاسا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے انتقال ہویا، حوالہ میں دیاں گا، روایت غلط ہوئے ذمہ داراں، حوالہ کچا ہوئے ذمہ داراں، اگر ساریاں گلہ ہومن نہ ٹھیک پھر مننا پوے گا، عقیدہ وہی ٹھیک ہے جو داتا علی والوں کا ہے اور مہر علی والوں کا ہے۔ اپنی آنا نہیں تو سانیہ کتابہ نا سرکار نہ ہویا انتقال، حضور پردہ کر گئے تے حضرت ابو بکر خلیفہ بن گئے مسلمانہ نے، پہلا خطبہ مسجد نبی نے ممبر تے آئے دین واسطی، ہن پہلا خطبہ نے پوری مسجد نبی پریے، تل ترنی جگہ نہیں، اگلی صف وچ مولا علی بیٹھن تے گود وچ انہاں نا پتر حسن بیٹھے۔ پیچھے والے بندے کو نراز شراز پہ لگنے ہوں، جیڑا بندہ آج اس واسطی آیا ہے بھئی پرانا جوڑا جتیاں نہ لاساں تے نواں پا کے آساں، وہ بھی نہ بولے تے جس نو کارا لے آج کرو کھڑے ہے بھئی تھکا لوڑنا جا لنگر کھا گیا، وہ بھی نہ بولے، جیڑا خدا اور مصطفیٰ واسطی آیا ہے وہ ذرا جینیاں بولے سبحان اللہ۔ آباد رہو، اللہ تعالیٰ تساں کی رنگ لائے، یارا اے جے مولوی تساں کی لوڑیاں بھی نہیں لبنا، جڑا تقریر بھی کرسی تے دعاواں بھی دے سی، تساں کی اور چاہی نہ کہ ہے میں نالے تقریر پیا کرنا نالے دعاواں پیا دینا۔ میرے بھائیو امام حسن چھوٹے جے بچے ایک روایت نے اندر آنا ہے 7 سال عمرے، دوئی چاہنا ہے 9 سال عمرے، مولا علی اگلی صف وچ بیٹھن تے گود وچ مولا حسن بیٹھن، حضرت ابو بکر کھڑے ہو گئے ممبر تے، اللہ نے حمد و ثنا سرکار تے درود جو ہی پڑھ کے خطبہ شروع کیتا، ادھر تک گئے جو ہی خطبہ شروع کیتا نا امام حسن گود چو بولنے، مولا علی نہیں آہنے یہ میرے نانے کا ممبر ہے نیچے آ جائیں، اے ماڑے نانے رہنا ممبر ہے تھلا چھو، میں حوالہ دیتا ہوں۔ حضرت ابو بکر نے ایک گل سنی نا مسجد نبی وچ
سارے لوگوں نے جسم تے لرزہ تاری ہو گیا تے کپ کپی تاری ہو گئی کہ بچے ایکڑی گل کر چھوڑیے خدا نے قسم چاہ کے ہنا حضرت ابو بکر نے خطبہ چھوڑیا اور مولا علی نے سامنے آئے تے ہاتھ جوئی جوڑے نا تے مولا علی آہنے نہ ماریا ویرا اے نہ سمجھی میں بچے نو پڑھایا ہے بھئی تو چاچے کی تھلے لا نا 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 ماری کوئی غلطی نہ لے بس بچہ لجپال جے ہے تے لجپالا نہ پتر جے ہے بس ایویں کوئی خیال آگیا اس تے توانو آکے اس نانے نہ ممبر تھلے آؤ مولا علی کو حضرت ابو بکر نے فرمایا آپ تھوڑی دیر کے لیے خاموش رہے بچے نو بغلہ تلو ہاتھ پا کے علی دی گود تو اٹھایا گھٹ کے سینے لایا تے متھا چم کے آکے آئے ماریا بچیا میں اس وستی تھلے نہ آیا کہ تینوں ڈانٹا کہ تو اے جملہ کیوں بولے ہے میں تے تیرا منہ متھا چم کے تینوں دسنا چاہنا او ماریا پترا اے ممبر بھی تیرے نانے نائے نوکر بھی تیرے نانے نائے اے ممبر بھی تیرے نانے نہ ہے تے نوکر بھی تواڑے نانے نہ ہے ہائے ہائے جنہ تکی ہے نا انہاں میں چند سپیشلسٹن میں چونکہ عنوان تے تقریر کرنی ہے سجے کھبے نے دوڑے میں نو بھی بڑے آنے لیکن میں چاہنا پہلی باری آیا تے کو خوشبو تے دیکھا کہ چھانا یارا پراوا کی ایمیں نہ جاوانا یاد تے پہ کرو نا اوہ میرے پراؤ تے بچیوں تے بزرگوں انہاں میں تکی بہت سارے ہیں تکی ہے غازی ممتاز قادری بھی تکی ہے آئے ہائے پیر مہر علی بھی تکیا ہے آئے ہائے بڑے تکیا ہے لیکن جنہ تک کے پھر بیان کیتا ہے نا انہاں حضرت برا نے حضرت ابو حریرہ نے حضرت انس نے حضرت جابر نے حضرت ام سلیم نے حضرت ام معبد نے تے سب تو کمال نہ جس بیان کیتا ہے نا او میرا تے تواڈا مولا علی ہے آئے ہائے ہائے میرے بھائیوں میرے دوستو حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرمانے رات ٹائم سے میں نو سرکار نال کوئی کم پیا میں سرکار دی بارگاہ دے اندر گیا اگے گیا تے حجرے تو بار سرکار بیٹھے نے تے کنیاں تے یمنی سرخ دھاری دار چادرے تے آپ دیاں زلفاں کھلیاں ہویاں میریاں نظران جدوں آسمان وال اٹھیاں نا تے میں تکیا 14ویں دا چنویں پیا چمکدا سی تے ادھر سرکار نو ویکھیا تے مینوں اپنے کم بھول گئے میں اپنے آپ نو آکھیا تکنا کیویں اتے 14ویں دا چنویں چمک رہا ہی تھلے 12ویں دا چنویں چمک رہا اتے آسمانی چن جلال تے تھلے رحمانی چن جلال تے میں کیا کم چھوڑنا اللہ نے بنیا پہلے انہاں دوہاں چنہ نہ مقابلہ کرانا انہاں دوہاں چنہ میں جو چن سونا کیڑا ہے حضرت برا کہنے نے ایک نگاہ میں آسمان والوے کا ایک نگاہ میں رحمان دے چن والوے کا ایک نگاہ میں 14ویں دے چن وال ایک نگاہ میں 12ویں دے چن وال آخر تے میرے دل نے فیصلہ کیتا حضرت برا دے جملے امام بخاری نے الجامع الصحیح دے اندر بیان فرمائے آپ کہندے نے مارا ایتمی ذیل متین فی حلت حمراء احسن من رسول اللہ او لوگو میرے دل نے فیصلہ کیتا او چن سونا نہیں اے چن سونا ہے چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے اس کے منہ پہ چھائیاں مدینے والے کا چہرہ صاف ہے ایک غلط برادی دسیے آؤ میں تو انو صحیح ابن حبان چھو جناب ابو حریرہ دا جملہ سناوا آپ کہتے نے ما رأیت شیئن احسن من رسول اللہ الشمس تجری فی وجی میں جدوں سرکار دے چہرے وال تکنا سا مینوں انج لگدا سی اللہ نے سورج نو پکڑ کے تے سرکار دے چہرے دے اندر چلا چھوڑیا ابن ابی حالہ فرماندے نے یتلألأ الوجہ امام تبرانی نے آپ دے جملے بیان فرمائیں آپ کہتے ہیں یتلألأ الوجہ
تلألؤ القمر فی لیلۃ البدر، اوے 14ویں دے چند چوں نور دیاں کرنا اتنی تیزی نال نہیں سن نکلنیاں جتنا تیزی نال سرکار دے چہرے چوں نور دیاں کرنا نکلنی۔ اے گل تے میں سرکار دے چہرے دی دسیے، آؤ توانوں میں حضرت انس دا جملہ سناواں جڑے میرے آقا دے جسم دی خوشبو دا حال سنا رہے نے۔ آپ کہندے نے ما شممتو، جنہ جنہ بندیاں نو اللہ دے نبی دا ذکر سن کے سواد آ رہا ہے او بولو، تے جنہاں نو ڈھڈ وچ وٹ پے رہا ہے عبداللہ مدر وارسی انہاں بد نصیباں کو نو داد نہیں منگدا، مقدر والے سبحان اللہ بولو۔ ما شممت عنبرا ولا مسكا ولا طيبا اطيب من رائحة رسول اللہ۔ اور کائنات دیاں خشبوں ماں سنگن نال اتنا مزہ نہیں سی آندا جتنا سرکار دے جسم دی خشبوں دا سواد آندا سی۔ ہن جنہ جنہ میرے بھائیاں نو میرا جملہ چنگا لگا ہے وہ ایک جملہ میرے نال مل کے بول لو، میں پنڈی تک پورے موٹر وے تے دعا دیندا جاواں گا کہ کعبے والمومایا۔ اتنا بڑا مجمع بیٹھا ہے، چند بندے بول رہے نے، زیادہ بندیاں دی آواز نہیں آ رہی، بعض لوگ سر ہلانے زبان نہیں ہلانے، ذرے 1.5 کلو دا زبان چٹاکی نہیں، جڑی چیز وزنی ہوئے نا ادا حرکت دینا اوکھا ہے تے ہولی چیز دا ہلانا سوکھا ہے۔ میں تو انو 26 چکوالے اوکھے نہیں، سوکھے کم دی ہاتھ جوڑ کے اپیل کر رہے ہیں کعبے والمومایا۔ آواز نال آواز ملا کے کعبے والمومایا۔ او ایک سونا تو لگنے کہ دوجہ پھر بھی تو مایا۔ او ایک سونا تو لگنے کہ دوجہ پھر نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت۔ اے بچہ سارے کی نظر آ رہے ہیں، اس نے عمر کتنی کی ہو سی اندازہ لاؤ۔ وہ ڈرو نہیں ہو خدا نے بندے ہو کہ 7 سالہ 8 سالہ نہ جاکو تھا بالکل، لیکن آج کل چاہ نہیں پیداوار ہے بس حصت رہی سارے۔ ہاں جی یہ 7-8 سالہ نہ جاکو تھیا، اللہ تعالیٰ اس بچے نے لمبی زندگی دیا ہے۔ حضرت جابر فرمانے نے میں بھی 7 سالہ نہ سی، آہا مدینے نہیں آ گلیاں نے اندر پیا کھیڑا بچیاں دے نال، اچانک میریاں نظراں اٹھیاں نو تے تاجدار مدینہ نے گلی نہ موڑ کٹ لیا تے نبوت والے قدماں نال ہولی ہولی میرے کول آ گئے۔ اے جویں وڈیاں بندیاں دی عادت ہوندی ہے بچیاں دے رخسار مل دین تے بچیاں دیاں گلاں تے ہاتھ پھیر دین، ایویں یار جابر کہندے نے سرکار نے اپنے ہاتھ نال میریاں گلاں نو ملنا شروع کر دیتا، نالے میرے رخسار مل دے جامن، نالے میرا چہرہ غور دے نال تک دے جامن۔ میں اس بچے تے قربان جاواں جدے رخسار سرکار مل رہے نے، اور رخسار ملنیا سرکار چلے گئے تے جدوں آپ نے روایت بیان کی تھی آپ دی عمر 40 سال سی، ایک ٹیلے تے کھڑے ہو کے لوکاں نوں بلا کے کہنے اوے اے 7 سال عمر دی گل ہے، 7 سال دا واقعہ ہے، اج میں 40 سال دا جنا، میری بیوی تے میرے بچے بھی نے، اج بھی جس بندے نوں شک کے ہو آ جائے اپنا نک میرے رخسار تے رکھ لے، اج بھی نک جسم میرا ہے خوشبو مصطفیٰ دی آ رہی ہے۔ ہون کوئی بندہ چپ نہیں رہنا چاہیے، ہون جڑا خاموش رہا بخیل سمجھا گا میں انہوں سارے بولو کعبے والمومایا۔ او ایک سونا
تو لگنے تے دوجا پھر ایک سونا اجڑی ڈائری 26/14 تو مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر جا رہی ہے. سرکار ویکھ کے خوش ہومن کہ رات دے ٹائم میلاد کمیٹی دی دعوت تے آن والے میرے نوکر مسجد دے اندر بیٹھ کے مینوں پہ کہندے نے کعبے والمومایا او ایک سونا تو لگنے تے دوجا پھر حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ اے سرکار نہیں او نوکرانی ہے جڑی آہنی ہوئے لوکو میں او خوش نصیب عورت ہاں جس نے کر سونا دوپہر نے ٹائم آ کے کیلولا فرمانا ہونا سی. آجی جڑے بندے گونگے انہوں نے چھٹی ہے باقی سبحان اللہ اچھی بولو. آجی حضرت ام سلیم کہندیاں نے میرے گھر ایک چمڑے نی چادر سی اس تے سرکار نے آنا سر رکھ کے تے سو جانا تھوڑی دیر آرام کر کے چلا جانا. ایک دن گرمیاں دے دن سن سرکار میرے گھر آئے تے چمڑے دی چادر تے آپ نے سر رکھیا تے آپ دی اکھ لگ گئی تے میں ویکھیا گرمی دی وجہ تو انہاں دے متھے تے پسینے دے چند قطرے موتیاں دی طرح مینوں چمک دے نظر آئے. میں اپنے آپ نو آکھیا تکنی کیویں شیشی لے آ. میں شیشی لے کے آئی تے انگلی نال سرکار دے متھے تو پسینے دے قطرے لا کے جو ہی شیشی دے اندر پائے تے سرکار نی آنکھاں کھل گئیاں تے مینوں تک کے آہنے نے کرما لیے کیا پی کرنی ہے. میں کہ سونیا من مونیا میرے بچے تیرے قدماں تے واری جان پہلی واری نہیں اگے بھی میں ایک واری تجربہ کر بیٹھی ہاں. میں تواڈے پسینے دے چند قطرے شیشی دے اندر لے کے گوانیاں نے گھر کڑی نی شادی تے گئیاں انہیں لہنگا پایا ہویا دلہن نے تے کڑیاں نال کمرہ بھریا ہویا انہاں طرح طرح دیاں خشماں لائیاں ہویاں. میں انہاں وچ بیٹھ کے تواڈے پسینے والی شیشی نہ ڈھکن پٹیا تے کڑیاں نے انگلیاں دنہ تھلے رکھ لیاں ہکیاں بکیاں تے حیران ہو کے کہندیاں اوے ام سلیم خشبواں اسمی بڑیاں نرالیاں لائی ہوئیاں لیکن تو کڑی دکان تو لے کے آئی ہے. میں آکھیا میری صحیح ہو تواڈیاں خشبواں بازار دیاں نے میری خشبو مدینے دے تاجدار دیے. ہون بھی جڑا بندہ چپ رہا نا میرا دل کردہ ہے میں مائک چھوڑ کے سٹیج تو تھلے آ کے دے دے گل پچھا نہ جنیا کیڑی ناراضگی ہے کیوں نہیں پیا بولنا ہے. میرے جوڑے ہتھاں دی لاج رکھو تے مہمان نو ناراض نہ کرو. سارے بولو کعبے والمومایا. ایک واری ہاتھ اٹھا دیو جھنڈے بنا دیو انہاں ہتھاں نو کسے اللہ کمینے دا سوال ہی نہ فرمائے کہ کعبے والمومایا او ایک سونا تو لگنے تے دوجا پھر بھی تو مایا. ایک اور جملہ میں نو یاد آ گیا ہے اگر نہ پڑھیا نہ سینے دا جنگلہ توڑ کے باہر نہ آ جائے. شاعر کہندہ دعویٰ یا دیوانے دا آئے آئے آواز نال آواز ملا کے بولو دعویٰ یار دیوانے دا او جوڑ بکھا مینو حسنین دنانے دا. تو 35 بندے ابو جال نے کار وچ بیٹھے تے ابو چٹ کپڑی ہے تے پگ بن تے ابو جال نا
کھل کے پیاہنا ہے اوے یارو ਧਮਕੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਫਿਰ ਵੀ ਬਾਤ ਨਹੀਂ ਆਏ ਲਾਲਚ ਦਿੱਤਾ ਹੈ ਫਿਰ ਵੀ ਬਾਤ ਨਹੀਂ ਆਏ ਔਰ ਅਸਾਂ ਚੰਗਾ ਕੀਤੀਆਂ ਨੇ ਫਿਰ ਵੀ ਬਾਤ ਨਹੀਂ ਆਏ ਆਏ ਰੋਜ਼ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦੀਨ ਵਧਣਾ ਹੀ ਜਾ ਰਿਹਾ ਫੈਲਣਾ ਹੀ ਜਾ ਰਿਹਾ ਅਗਰ ਇਹ ਹੀ ਹਾਲ ਰਿਹਾ ਨਾ ਤੇ ਕੁਝਾਂ ਦਿਹਾੜਿਆਂ ਬਾਅਦ ਤੁਸਾਂ ਨੇ ਜਾਕੋ ਤੁਸਾਂ ਕੀ ਕਰੂ ਕੱਢ ਛੋੜਸਨ ਲਿਆਜ਼ਾ ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਇਆ ਤਾਂ ਹੈ ਸਿਰ ਜੋੜ ਕੇ ਬਵੋ ਤੇ ਫੈਸਲਾ ਕਰਕੇ ਉੱਠੋ ਬਈ ਇਹ ਜਿਹੜਾ ਹੁਣ ਕੰਮ ਚੱਲ ਪਿਆ ਹੈ ਇਹ ਕਿਵੇਂ ਰੁਕਸੀ अपनी अपनी राय दियो उतबा ना पुत्र नवा नवा जवानी पिया चढ़े खल के आना चाचा मैनू इजाजत है मैं बोला अबू जहल आना बिल्कुल तेनू जे बुलाया है तू अपनी राय दे आना रिश्ते च लगना है असा ना फतरिया अगर आखे यार ना लकड़ी वाले खुदा झूठे न फिर भी बर्दाश्त कर लवी यार अगर आखे यार ना पत्थर वाले झूठे न फिर भी मान लवी यार जालो जुल्म हो गया आना सोने वाले भी झूठे न चांदी वाले भी झूठे ने इको सच एक और खलोता बेदबी ब्याह करे सरकार नहीं नकले कुफर कुफर नबाशद तवज्जो है मेरे भरावां नहीं थकते नहीं गए जिन्हां वस्ती ज्यादा सर्दी है मैं अपील करना क्योंकि मेरे नजदीक हुजूर के इश्क की गर्मी मौसम की सर्दी पे हावी है मैं हुजूर ने इश्क की गल सुनाने जा रहा एक बारी फिर जरा जीने सुभान अल्लाह बोलो है एक जना खलोता थे अबू जहल की आहना गुस्ताखी पिया करे सरकार नहीं आहना 40 साल ठीक रहा है गार विच गया बाहर निकले ते हुण औखड़ियां औखड़ियां गल्लां करना गारा होनियां न पुरानियां उन्हां विच जिन्ना चुड़ेलां ते परियां ना होना डेरा लगना है हुण आपे नहीं बोलना ओ चीज इसनू चमड़ गई है ते ओ बोलनी है अबू जहल आना मारो जणिया ए ते गल मैनू समझ ही नहीं आई गल तेरी ठीक है अगर तुहाडा यकीन है ना कि नऊज़ बिल्लाह अलियाज़ बिल्लाह मुहम्मद ते किसे शह ना साया है ए ते फौरन तो पहले मैं ला देसा यमन विच एक मेरा यार है जमाद उसना ना है बड़े बड़े जणिया ने जंतर मंतर पढ़ के साए लाना है अगर तुहाडा यकीन है कि साया ही है ते इजाजत होवे ते मैं बुला लवां उन्हां आखिया तकड़ा कह ओ खुदा ने बंदिया बुला ले अबू जहल ने कागज ते खत लिखिया उसनू आहना जल्दी आ ते कोई जंतर मंतर पढ़ के साडे भतीजे ना नऊज़ बिल्लाह साया ला उस आखिया फलानी तारीख में मक्के आ रहा इन्हां गलियां चूने पाए झंडे लए ते ओ जुलूस नी शक्ल विच यमन ने आने वाले मेहमान नू अबू जहल नी बैठक विच लेके आए बड़ी कुर्सी ते उसनू बालिया कुछ सरदार दाएं खड़े हो गए कुछ खब्बे खड़े हो गए जमात ने सब तो पहले आके मक्के वाले ना शुक्रिया अदा किया कि बड़ी मेहरबानी तुसा बड़ी मैनू इज्जत दी है लेकिन मैं पूछना चाहना तुसा मैनू बुलाया क्यों है अबू जहल आना है जनाब खत विच इशारा ते कीता सी रिश्ते च लगना पथरिया 40 साल ठीक रहा है गार चु बाहर आया तो हुण असा नाल लड़ना है ते असा नौजवान समझने ने उस ते किसे शह ना साया है जमात आना है अच्छा रिश्ते च लगना पथरिया ते लड़ना है ते की आना है अबू जहल आना जी आना ये है कि लोहे वाले भी झूठे न पत्थर वाले भी झूठे न लकड़ी वाले भी झूठे न सोने वाले भी झूठे ते चांदी वाले भी ते हुवल्लाहु अहद है अल्लाहु समद है लम यलिद है वलम यूलद है वलम यकुल लहू कुफुवन अहद रिश्ते च लगना पथरिया ते आना सारे झूठे ते इको सच्चा है अच्छा ये दो गल्लां मैनू पता लग गई हुण ये दसो भी रहना कुत्थे वै नहीं यार मेरा ख्याल है तकरीर मैनू खत्म कर देनी चाहिए है तुसी कोई मेरे ख्याल खफे खफे पे लगने हो यार इस तरह ना करो मेरे नाल एक बारी जरा जीणिया बोलो है सुभान अल्लाह एक बारी फिर बोलो रहना कुत्थे वै अबू जहल आना है जी इससे शहर च रहना है मक्के विच जमात आना है चलो फिर जल्दी करो मैं बाकी वापस जाना है चिर पे आना है बुलाओ उसकी एक गल जूं ही उसकी थी ना ते अबू जहल ने पैरों तले जमीन निकल गई ते आना है भाई जान कोई ऐसा दम कोई नहीं जड़ा इथों ही पढ़ दे आहा जमात कहंदा है किवें मैं पढ़ देवां कि पता है उसनूं किसे शायद साया होवे या ना होवे तुहाडा वहम ते गुमान होवे जब तक मरीज मेरे सामने ना आवे मैं ना जानदा कि उस ते किहड़ी शै दा साया है जिन दा परी दा या चुड़ैल दा मैं इतना लंबा पैंडा मार के आया मरीज भी इत्थे मैं भी इत्थे तुसी भी इत्थे हुण वजह के वे
مریض نو میرے سامنے کیوں نہیں بلانا چاہتے ہو؟ ابو جہل کہنا ہے جناب مجبوری اے وے کہ او پتھراں دی کلمے پڑھا جاندا اے، او پتھراں دی کلمے پڑھا جاندا اے، او گنگیاں دی گلاں کرا جاندا اے۔ سارے مل کے بولو او سکھیاں کھجوراں۔ اتنا بڑا مجمع بیٹھا ہے، چند بندے آواز نہیں پہ بولان دے۔ جڑا بندہ قسم چاہ کے آیا ہے مولوی جو مرضی کرن میں نہیں بولنا، وہ اپنی قسم پن دے ہے، کفارہ جانے میں جانا او سکھیاں کھجوراں اگا جاندا اے، او سکھیاں کھجوراں اگا جاندا اے، او ان بولیاں نوں وی بلا جاندا اے۔ مجبوری ہے وے کہ جڑا ایک بار اس کی تکی کے نہ پھر وہ اساں نہ بھی نہیں ادھر تک چھبی چاکا لے ابو لہب نال کھلتے اسی ابو جہل کی کونی مار کے آنا ہے، اس بھی تو کو چھولے دے کے نہیں نہ پڑھیا لکھیا بندہ ہے، ایڈی جلدی اپنا ایمان نہیں بیچنا، کوئی نہیں بلا لوس، کوئی نہیں پڑھیا لکھیا بندہ ہے۔ ابو جہل آنا ہے عمر جے آنا سی میں بڑا پڑھیا لکھیا، تلوار مینوں دیو، شام سے پہلے سر لے کے آؤں گا، آج تک انتظار پہ کرنے سر لے کے آنے بجائے اپنا سر محمد کے قدموں میں کام نہ کرے ہو بھیجن والا، مہربانی کرے ہو اس کی آنکھوں ہے تو ہی کوئی پھوک مار۔ ہائے ہائے سارے کہندے نے نہیں زماد کہندا ہے آپس وچ کے کسر پسر کر رہے ہو، ایڈا دورو مینوں بلا کے مریض میرے سامنے آنو نا۔ سارے نوجوان توجہ حضرات، بڑا مزہ آئے گا میں جملہ دین جا رہا ہوں۔ سارے نوجوان ابو جہل نو کہنے ایویں چڑا نہ ہو جایا کر ہر کمے چ، سارے پیاہنے بلا لو، تو پیاہنے بلان نہیں لوڑ نہیں، کہندا چلو تسی بھی اتھے ہوتے میں بھی اتھے او پتھراں دی کلمے پڑھا جاندا اے، او پتھراں دی کلمے پڑھا جاندا اے، او سکیاں کھجوراں اگا جاندا اے، او ان بولیاں نوں وی بلا جاندا اے، او پتھراں دی کلمے پڑھا جاندا اے، او ان بولیاں نوں وی۔ انہاں آکھیا نہیں بلا لو کچھ نہیں ہوندا، اس آکھیا چلو نا پھر تسی بھی اتھے تے میں بھی اتھے بلا لو۔ ایک انہاں بندہ بھیجیا سرکار دی بارگاہ دے اندر، تاجدار مدینہ دار ارقم دے اندر بہ کے نوکراں نوں دین دیاں گلاں سناندے نے پئے۔ آن والا کہندا ہے 35 تو 40 بندے ابو جہل نہیں بیٹھک وچ بیٹھے اور انہاں دا خیال ہے کہ تواڈے تے کسے شے دا سایہ ہے۔ انہاں یمن چوں ایک ڈاکٹر بلایا ہے، او جنتر منتر پڑھ کے تے سائے لاندا ہے، تے انہاں ساریاں رل کے مینوں آکھے تو جا تے بلا کے لایا تے میں تانوں بلان آیا۔ میرے آقا نے اے جملہ سنیا نا تے مسکرا پئے، گویا کہ پوری کائنات مسکرا گئی۔ آپ نے فرمایا میں ایویں نہیں آنا، اے جڑے میرے نوکر تے صحابہ بیٹھے نے میں انہاں کولوں پوچھاں گا تے پھر آواں گا۔ آن والا کہندا ہے میں ایتھے ہی کھلتے ہاں، جڑی گل کرنی نے کر لو۔ میرے آقا نے غلاماں نوں فرمایا آن والے دی گل سن لئی جے، ہن مینوں دسو نا جانا چاہیے یا نہیں جانا چاہیے؟ میرے نبی دا ایک نوکر کھڑا آیا اور جنہ دا نام نامی اس میں گرامی میں بعد وچ لواں گا، لیکن اے او عظیم ہستی ہے جنوں شیطان تکے تے نس جاندا ہے۔ چٹی جی چادر دی بکل ماری ہوئی، سونا جہا چہرہ تے ہاتھ بن کے کہنے نے سونیا مینوں اجازت ہوئے تے میں رائے دینا چاہنا۔ سرکار نے فرمایا عمر تیرے جے ماواں نت نہیں جمنیاں، بول نہ کے کہنا چاہنا ہے۔ عمر کہندے نے یا رسول اللہ میری رائے اے وے
کہ نہیں جانا چاہیے، نہیں جانا چاہیے۔ سرکار نے فرمایا کیوں نہیں جانا چاہیے؟ حضرت عمر کہندے نے تسی گئے تے میں نہ گیا میرا ایمان چلا جائے گا، اگر توڑے نال میں بھی گیا اتھے بڑے بڑے منہ پھٹ تے بے ادب بیٹھے، اگر کسے بندے اوے بھی کیتی نا تے سونیا میری تلوار نیام وچ کوئی نہیں رہن لگی، میں تلوار کٹ کے تے مونڈی لا دیاں گا، کیونکہ میں پڑھیا ہے کہ گستاخ رسول کی ایک ہی سزا ہے، سر تن سے جدا ہے تن۔ میں کسے نہیں مونڈی لائی نا، انہاں ساڑھے کسے بندے نو شہید کر دینا ہے، آپس وچ لڑائی ہو جاسی تے کچھ ساڑھے شہید ہو جاسن، کچھ انہاں نے مر جاسن، میں چانا نہ جائیے نہ رولے وچ پئیے، ایتھے جے بیٹھے ہیں پیار نال بیٹھے رویے۔ آپ نے فرمایا عمر تیرے تے اللہ دیاں مہربانیاں من، تیرے اور بھی پیر پرا بیٹھے نا اپنی اپنی رائے دے من۔ میرے بھائیو اس محفل دے کنارے چھوں ایک چٹی جی چادر والا تے اچھے جے قد والا تے چٹی جی داڑھی والا نورانی جے چہرے والا بزرگ کھڑا ہویا، اے او ہستی ہے جڑا میرے نبی دے غار دا بھی یارے مزار دا بھی یارے۔ اس سے وسطی تاجدار بریلی فرمانے نے کہ سایہ مصطفیٰ مائے استفاء اس ناز خلافت پھیلا۔ اتنے بندے بیٹھے چند بندے بولنے پہ کو خفے خفے لگنے ہو میرے تے او کیا ہویا نہیں ہوئے، باہر پولیس نہیں گڑی کھلتی نے اور انہاں میں نواکھے ہے جڑا آج اچھا بولے آنا اس تے پرچہ ہو سی، بالکل اچھا نہ بولے ہو۔ ایستا سبحان اللہ، ایک باری پھر ہو جائے سبحان اللہ۔ سیالکوٹ نے ایک علاقے جو میں تقریر کرن گیا تے میں آکھیا ہو سبحان اللہ کیا نے آہنے، ایک جاکت میں نو کھل کے آہنے حلوے نال رگاں تسی پالش کرنے ہو سبحان اللہ سی آکھی، او میں آکھیا حلوے والے ٹر گئے نہیں، میں نو فٹ آہنے ککڑ تے پہ کھانا ہی ہونا، میں آکھیا ککڑ پہ کھانے ہاں تے بانگاں بھی اسی پہ دینے ہاں۔ اچھی سبحان اللہ، آباد رہو، اللہ تعالیٰ تسانگی رنگ لائے۔ بولنا لیا بستی میری چھولی جس تو بڑی دعا کوئی نہیں جڑا بولنے، اللہ اس کو مرنے ٹائم کلمہ بولنا نصیب فرمائے۔ میرے بھائیو جنہاں نو ابو بکر دو عمر دنا چنگا نہ لگے او چلے جامن دروازہ کھلے آئے، اگر بینا چاہنن تے انگلیاں کن وچ پا کے بون تے دبا کے بون، کیونکہ جو روشنی کے امین ٹھہرے ہم ان ستاروں کو مانتے ہیں، ہماری منزل خدا نہیں بابا، ہم بہاروں کو مانتے ہیں، ہمارے دامن پنجتن کی عنایتوں سے بھرے ہیں، ہم سنی ہیں جو نبی کے سارے یاروں کو مانتے ہیں۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت۔ کیا بات ہے کتنا حضرت ابو بکر کہنے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پراپ عمر نے جڑی رائے دیتی وہ بھی چنگی ہے، لیکن میری رائے اے وے اجی ویلائے گج وج کے جانا چاہیے، اجی ویلائے گج وج کے جانا چاہیے۔ میرے بھائیو 26 چکنے پراؤ قرب و جوار دوان والے ہو، اگلے جملے پڑھن جا رہے ہیں کلیجے میرے پراوانے ٹھر جان گئے۔ آلے گلہ جاری حضرت ابو بکر تے سرکار نیا کہ جبریل آ گئے، آ کے کہنے نے سارے عمر نال رب ابو بکر دینا اجی ویلائے گج وج کے جانا چاہیے۔ میرے بھائیو آن والے نو سرکار نے فرمایا تو چل تے میں پیا آنا وا، او دوڑنا دوڑنا گیا تے ابو جال کی جا کے آنا چاچا میں ہونی پیا آنا، محمد
کہہ رہے ہیں میں تھوڑی دیر بعد آ رہا ہوں. انہاں دا خیال ہے اسی بلاواں گے اے آوے گا نہیں. اسی مارساں تاڑیاں لاساں چنڈے تے بجاساں ٹول تے لوکاں نو آساں نبی بنیا پھرنا. نعوذ باللہ اساں بلایا آیا نہیں. سچا ہوئے ہر تے آوے ہر. نعوذ باللہ سچا نہیں تا نہیں آیا. جدو سرکار آکھیا نا تو چل تے میں پہ آنا تے اس نے پیرا تلیو زمین نکل گئی. خوشی نال ابو جہل کی آنا ہے آ رہے ہیں. ابو جہل نہ پھر غور نال پوچھنا ہے پکی گل ہے آ رہے ہیں. اس آکھیا بالکل. مینوں آکھیا نے تو پہنچ تے میں پہ آنا. ابو جہل کھلو کے نا سارے جاکتاں تے نوجواناں نو آخنا ہے اوئے اگے بھی جدو وہ آوے نا تے تسی کھلو کے اس نے استقبال کرنے ہو تے اے اج پیڑا کم نہ کرے ہو. باہر نہ مہمان اساں وچ بیٹھے ہے نہ کٹیا جاسی تسی اس نے عزت کرنے ہو اور پکا ہونا ہے. لہذا خبردار بیٹھے رہو. کوئی بندہ اٹھنے کی ضرورت نہ کرے. اللہ نے فرمایا جبریل تکیہ ہی بے ایمان کے مشورے پہ دینا ہے. میرا نبی جو ہی محفل میں قدم رکھے انہوں نے کنو نپ کا کھڑا کر دے. نے بے سورا جا ہوں تسا نعرہ مارے ہے بالکل ٹھنڈے ٹھار ہوئے ہو. اس طرح پہ لگنا برف باری بھی ہونی ہے اتھے. بہرحال میں اگلی باری اور کچھ آکھاں نہ آکھاں اپنے پراؤ فاروق کی تے میلاد علیہ کی یہ ضرور آکھاں بھی پیٹی تھوڑی کرانی ہے. ایک دو نات خان بلانے ہیں اس تو بعد پھر چاہے جس کی بھی بلائو تے اے میں ضرور آکھ کے جاساں. بہرحال تسی ٹھنڈے ٹھار ہوئے ہو. تقریر بس کر دینا اگر آہنے ہو دے. تسا نے علاقے نے ایک مولانا صاحب ہے نا کدے کدے اتھا جانے رہنے مولانا چشتی نا عبدالحمید چشتی صاحب وہ تقریر چھوڑ کر ناس جانے وہ تساں جے بندے انہاں کی ٹکرنے تاں ہی نسنے. میرا خیال ہے میں نے بھی آج تھوڑا جہا پریکٹس کرنی چاہیے ہے. اچھی سبحان اللہ بولو. بعض لوگوں کی عادت ہوتی ہے گلیوں میں بولتے ہیں چوکوں میں بولتے ہیں بازاروں میں بولتے ہیں رچوں اور کتوں کی لڑائی میں بولتے ہیں. دانانیاں دوڑاں چ بولنے ککڑانیاں پیڑاں چ بولنے. عمران خان نے ہیلی کاپٹر تک کنتھلیوں بولنے. شہباز شریف نے جلسے وچ جا کے بولنے. کر کدے زنانی کار آہنی ہے کہاں کھا دے نہیں وہ پیڑیا. کسے ٹائم تے چپ کریا کر. ہر ٹائم بڑبڑ کرنا رہنا ہے. محفل وچ آ کے چپ کر کے بہ رہنے. اور محفل میں وہی بولے گا جس کی بولی خدا کو اچھی لگے گی مصطفیٰ کو اچھی لگے. آباد رہو. تسی بڑے چنگے بندے ہو یارا. اللہ تعالیٰ تساں کی عزت عطا فرمائے. اس آکھیا میں اے سن کے پیانا محمد آ رہے ہیں. ابو جہل آکھیا خبردار ہو پیڑیو میں پیاہنا بیٹھے رہو. پیا آوے بیٹھا ہے یا کھلا ہے تساں نہیں کھلونا بیٹھے رہو. اللہ نے فرمایا بے ایمان تکی کے مشورے پہ دینا. میرا سونا جو ہی پیر رکھے نا انہاں نو کنو نپ کے کھڑا کر دے. آئے ہائے او میرے بھائیو شبی چک دے رہن والے ہو. میرے آقا چل پہ اگے اگے سرکار نے پیچھے پیچھے حضور نے تاجدار گولڑا پیر میرے علی آپ دی روح کدرے پھر دی سی. منظر ویک کے کہنے نے آری اتے آریا او اگے سونا صلی اللہ تے پچھے خلقت ساریا. آواز نال آواز ملا کے بولو. جنہ جنہ گولڑے دا لنگر کھادا ہے وہ میرے نال مل کے بولو. تے جنہ نو میرے علی دی دال نہیں ملی میں دعا دیاں گا اللہ انہاں نو بھی نصیب فرمائے گا. اور سارے بولو کہ آری اتے آریا او اگے سونا صلی اللہ تے پچھے خل. ایک جگہ تے ایک بندہ میں نو کہندا ہے مولوی جی میں کہ جی کراں آنا دوڑے پڑھ کے ٹر جانا ہے. میں کہ تیرے پیو نہ دوڑا تے نہیں پڑیا نہ میرے علی نہ دوڑا پڑیا ہے. میں کہ او ٹائم یاد نے جدو قادیان چو غلام احمد قادیانی نے آکھے اسی ہوئے مولوی ہو کتھے ہو
اج کیڑا جنا میری زبان تو محمد دی عزت نو بچائے گا؟ سارے چھپ کے کھڈاں چ وڑ گئے سن، گولڑے تا تاجدار گولڑے چ چلیا تے بادشاہی مسجد دے ممبر تے کھلو کے انگلی اٹھا کے قادیان دی طرف اشارہ کر کے فرمایا، او بے ایمانو، جب تک میرے علی زندہ ہو محمد دی عزت نو کوئی میلی اکھ نال ہی نہیں ویکھ سکدا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانہ عالیہ گولڈا شریف، آستانہ عالیہ گولڈا شریف، علماء اہل سنت۔ جڑے جڑے بندے گولڑے گئے نا، گولڑے دربار نے نال ایک ریلوے اسٹیشن ہے، وہ ہن بند ہو گیا ہے۔ پیر صاحب نے دور وچ اتھے گڈی آنی سی تے رکنی سی، یا وہ ہن بند ہو گیا تے شیخ رشید سال 2 اور رہ گیا تے جڑے چلنے نے پے وہ بھی بند ہو سن۔ ہاں جی، پی ٹی آئی والے بندیاں کولوں معذرت تے باقی سبحان اللہ اچھی بولو۔ اتھے پیر صاحب نے عادت سی صبح اشراق نے نفل پڑھ کے تے آپ چہل قدمی بھی کرنے سن تے نالے اللہ اللہ نہ ذکر بھی کرنے سن۔ میرا خیال ہے وہ چشتی صاحب والا کام۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سارے مل کے نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ میرا خیال ہے تساں کی بھی عادت پا چھوڑی چشتی صاحب بھئی جب تک کھلے نہیں مولوی تے تساں نہ بولنے تے ایک واری کھل گیا تے 2-3 واری اور بھی کرساں تے انشاءاللہ کم چلسی تے گڈی پہنچ سی مدینے تے مدینے تو پیچھے پیچھے تے میں بریک لانی نہیں، اچھی سبحان اللہ بولو۔ اوے میرے بھائیو اور گرامی قدر سامین، پیر صاحب نے عادت سی پلیٹ فارم تے تسبیح لے کے نہ چہل قدمی بھی کرنے سن تے نالے اللہ نہ ذکر بھی کرنے سن۔ انگریزاں نہ زمانہ سی، اسٹیشن ماسٹر انگریز سی، اور روزانہ تک کے بھئی یہ چٹی جی داڑھی والا باوا اتھے ٹرنا بھی تھیا تے کچھ پڑھنا بھی ہے۔ 2-4 دیہاڑے وہ تکنا رہا، 5ویں دیہاڑے اس کو رہا نہ گیا، پینٹ شرٹ لگی تے بیلٹ نال پسٹل تے وچ میگزین تے گولیاں چڑھیاں تے بڑا پھٹیا جنا سی۔ باہر آ کے نا پیر صاحب کو اپنی تسبیح کی طرف اشارہ کر کے آنا، بابا یہ کیوں ہے؟ پیر صاحب نے نا اگو مسکرا کے نا اس نے پسٹل نی طرف انگلی اٹھا کے آکھیا، صاحبو غصے نال گل نہ کرو، اے دسو بھئی اے کی ہے؟ آہا وہ آہنا پھٹیا جنا سی مغروریا وڑیایا، آہنا بابا یہ میرا ویپن ہے، ہتھیار ہے۔ آپ نے فرمایا تے صاحبو میں یہی دسنا چاہنا، او تسا نہ ہتھیار ہے، اے بابے نہ ہتھیار۔ اس سے وقت میگزین چڑھی ہوئی تھی، گولیاں لگی ہوئی تھی، کڈیا پسٹل، سامنے ایک درخت سی، اس نے ٹینی تے ایک چڑیا بیٹھی سی، نشانہ لیا، چڑیا پھڑکنی زمین تے آ کے ٹہ پئی۔ پیر صاحب نو بڑے مغرورانہ لے جے تک کہ آہنا ہے میں مارنا ہے، میرے ویپن آیا کمالی، میں جڑی چڑی پھڑکا چھوڑیا، پیر میرے علی کو جلال آیا، تسبیح کے دانوں میں رب کا کمال آیا، پھڑکتی چڑیا کے قریب گئے، چونچ کے قریب جا کے موتی رکھا، اللہ کی ضرب لگائی، ضرب لگانے کی دیر تھی، اپنے پروں کو پڑاتی جا کے ٹینی پہ بیٹھ گئی، انگریز کو دیکھ کے فرمایا، او مارنا کمال نہیں ہے، زندہ کر دینا۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانہ عالیہ گولڈا شریف۔ کیا بات ہے، میں تک سا گڑا گڑا نہیں بولنا، کھل گیا میں، سبحان اللہ اچھی بول، آباد رہو، ہائے ہائے۔ ہون جنہ بندیاں نو میرے علی دا ذکر چنگا لگائے، او پیران دا ایک اور جملہ میرے نال بولن، میں گولڑے جاواں گا تے تواڈیاں حاضریاں لواں گا کہ تواڈے منن والے او اتنے دور بہ کے بھی تانوں یاد پہ کرنے تے تواڈے بولیاں جملیاں وچ سرکار دی مدح سنائی پہ فرمانے، سارے بولو۔ پیر صاحب فرمانے در
جن ڈبیاں دا او اچھی بولو واسطہ پیا دیندا جے اگر چاہندے ہو مہمان راضی جاوے تے میرے نال مل کے بول لو میں پنڈی جاواں تے جا کے اپنے طالب علماں نوں دسا کہ بڑا لمبا پینڈا سی لیکن سرکار دے نوکراں دے اندر تقریر کر کے آیا ادھر جن ڈبیاں دا او عرشاں تے دھم پہ گئی آیا سرور نبیاں دا آیا سرور نبیاں دا او عرشاں تے دھم پہ گئی آیا سرور نبیاں ایک اور جملہ مینوں پیراں دا یاد آ گیا ہے اگر تسی ناراض نہ ہو نا تے میں ایک اور جملہ بولنا پیر صاحب فرماندے انشاءاللہ خیر نصیباں دی تواڈے نصیباں دی بھی انشاءاللہ خیر ہوے سارے بولو انشاءاللہ خیر انشاءاللہ خیر نصیباں دی اور رب دا حبیب آیا تے گل بن گئی غریباں دی اگے اگے سرکار نے پچھے پچھے وفادار نے چل دے ابو جہل دا دروازہ آیا تے جو ہی بیٹھک دے وچ سرکار نے پہلا پیر پایا تے سارے فٹ کھڑے ہو گئے تے ابو جہل اوکڑ کے سارے نو آخنے اوئے بھئی مانو میں جی آکھے اسی کھلو گئے ہو نہیں کیوں کھلو گئے ہو انہاں آکھیا چاچا سانو ناراض نہ ہو سانو اکھوں کڈن دی لوڑ نہیں پہلے تو دسنا تو کیوں کھلوتا ہے ابو جہل کہندا ہے مینوں تے کسے کنوں نپ کے کھڑا کیتا ہے نوجوان کہندے تینوں اگر کسے کنوں نپ کے کھڑا کیتا ہے تے سانوں بھی کسے کنوں نپ کے کھڑا کیتا ہے او پتھراں تی کل آئے میں وہ تصویر بتانے جا رہا ہوں جڑی مصور نے سب تو پہلے بنائی ہے او پتھراں تو کل میں پڑھا جان دائے او گنگیاں تی گلاں کرا جان دائے او سکیاں کھجوراں اگا جان دائے او ان بولیاں نویں بلا جان دائے میں قسم چاہ کے کہنا ہوا پیا کہ او جو ہی سرکار زماد دے سامنے آئے او جڑا بندہ ہی نہ بلایا سی انہیں جو ہی تکیا نہ انہیں اکھاں تاڑے لگ گئیاں انگلیاں انہیں دنہ تھلے رکھ لیاں اوہ میں قسم چاہ کے پیا کہنا اس تو پہلے اس نے ایڈا سونا چہرہ نہیں سی ویکھیا ایڈیاں سونیاں اکھاں نہیں سن ویکھیاں ایڈیاں سونیاں زلفاں نہیں سن ویکھیاں سرکار نے اودیاں اکھاں دے اندر اکھاں پائیاں نا تے نین نشیلے تے مست رسیلے تے اکھ وچ سونا کجل سہاوے او اکھ اگڑے تے انج پیا جا پے جی میں خانہ کھل جا وے او بجلی ڈردی ماری اے لشک نہ مارے بتاں بے ادبی ہو جا اے او توبہ توبہ ایڈا حسن مہیدہ جیدی جھال جلی نہ جا اس سے وسطی مولا علی پاک بولے مسلم ترمذی دو حدیثیں آپ فرماتے ہیں لم یکن رسول اللہ بالطویل الممغط
ولا بالقصير المتردد وكان ربعة من القوم وكان جعد الرجل في وجهه تدوير أبيض مشرب أداج العينين شسن الكفين والقدمين إذا مشى تقلى كأنما ينحط في صبب وإذا التفت معا بين كتفيه خاتم النبوة وهو خاتم النبيين أجود الناس صدرا أصدق الناس لهجة ألينهم عريكة أكرمهم عشيرة من رآه بديهة هابا ومن خالطه معرفة أحبه يقول نعته لم أر قبله ولا بعده مثله. سارے میرے کو رل کے پوچھو اس نا مانا کیا ہے، رل کے پوچھو اچھی بولو مانا اے وے کہ دعوی یار دیوانے دا او جوڑ وکھا مینو حسنین دے نانے دا. سماد نے سرکار نو تکیا نا تے کرسی اگے کر کے کہندا سونیا کرسی تے بیٹھ جا. میرے آقا نے فرمایا اوے جنیا میں کرسیاں تے بیٹھنا آیا میں نو دسیا جائے نا میں نو کیوں بلایا جے. تے آن والا کہندا اپے نہیں بلایا انہاں بندیاں نے آکھن تے بلایا ہے اے تیرے رشتہ دار آہن تیرے تے کسے شے دا سایہ ہے. تے میں ڈاکٹراں بڑے بڑے جنتر منتر پڑھ کے سایہ لانا تے میں ایڈا لمبا پینڈا مار کے تیرا سایہ لانا آیا. انہاں رشتہ داراں دے آکھن تے بلایا ہے. میرے آقا نے سنیا تے مسکرا پے فرمایا تو نہیں جاننا ہے زماد لیکن جس وجہ تو اے بندے میں نو سائے دا مریض کہندے نے میں او وجہ تینوں ہی دسنا چاہنا. آن والا کہندا ہے سونے دس نہ کیڑی وجہ ہے. میرے آقا دے لب کھلے زبان ہلی تے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. اور توڑا پار لین والا ہے میرے نال مل کے مولا ذرا اچھی سبحان اللہ. اتھے سرکار بولے اتھے پہنچے نا تے زماد دے جسم تے لرزہ تاری ہو گیا. کمڑیاں ہاتھ بن کے کہنا ہے سونے بڑا مزہ آیا ہے ایک واری پھر سنا دے. سرکار کہندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. تے آنسو تیر کے تھوڑی نے رستے دامن دے اندر گرن لگ گئے تے ہاتھ بن کے کمنیا ہنے سونے بڑا ہی مزہ آیا ہے ایک واری پھر ہو جائے نا. سرکار کہندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. تے میاں صاحب کہندے نے لگ گئی چوٹ محبت والی پھر عشق نشے وچ تن من دھن دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلا. سر قدموں میں رکھ کے قربان ہو گیا پڑھ کے کلمہ مسلمان. یہ وہ تصویر ہے کہ اس کلمہ پڑھیا نا تے ابو جال نہ کیا ہنا ہے میں آکھیا جیسی نہ بلاؤ میں آکھیا جیسی ہن غلطی کیتی نے تے بھگتو. تے ابو جال زماد نو غصے نال گالا کٹ کے ہنا روٹیاں ساڑے کروں کھا کے
استقبال ساڈے کولو کروا کے اوے ساڈے دشمن دا کلمہ پڑھ کے پیا جانا ہے سانو یاد رہے گا یہ گلاں یوں ہی کیتیاں نہ ابو جہل نے زماد نے ٹھڈا ماریا تے ٹھڈا مار کے آدھا پرا دفاع کنڈل زلف سیاہ سجن دے تے تاب جھلے ہن کیڑا او نینا دے وچ نینا پا کے انہیں لٹ کھڑے ای دل میں هو اللہ الخالق البارئ المصور اوے اللہ کریم فرماتا ہے میں مصور ہاں تے اس مصور نے سب تو پہلے جڑی تصویر بنائی ہے وہ میرے تے تواڈے نبی دی تصویر ہے اللہ میلاد کمیٹی دے سارے بھائیاں نو آبادیاں دا فرمائے آمین بولو آپ دے خطیب صاحب علامہ منشا صاحب اللہ انہ دی دل دی منشا پوری فرمائے آمین اچھی آواز نال اللہ میرے بھائی محمد فاروق اور انہ دی ساری ٹیم تے رحمتاں تے مہربانیاں نازل فرمائے دور و نزدیک تو جتنے میرے بھائی آئے ہو اے چاہت ساؤنڈ والے سمیت اللہ سب دے دیوے بلدے رکھے تے بوئے کھلے رکھے میاں صاحب کہندے نے لے او یار حوالے رب دے تے میلے 4 دنا دے اس دن عید مبارک ہو سی کہ جس دن پھر ملا 2 منٹ کے لیے بیٹھ جائیں یار مہربانی 2 منٹ کے لیے کوئی بھائی نہ جائے جی مہربانی حضور کے لیے جو آئے ہیں وہ بیٹھ جائیں صرف 2 منٹ کے لیے اللہ آپ کو عزت عطا فرمائے برکتیں نصیب ہوں میں میزبانوں کا سب کا انتہائی ممنون ہوں خاص طور پہ قبلہ خطیب صاحب کا ارادہ میرا یہ تھا کہ 2-4 جملے اور بولتا لیکن کچھ وقت بھی زیادہ ہوا اور وقت کی زیادتی کا سبب بھی کچھ میرا تاخیر سے آنا بھی ہے آج میری گاڑی اچانک کوئی ڈسٹرب ہو گئی تو میں چونکہ پہلی بار آ رہا تھا میں آکھیا بھئی اے محسوس نہ کرن بھئی یارا اتنی دوروں مہمان بلائن تے سانو موقع تے دھوکا دے گئے اتنا بڑا اجتماع اتنا بڑا انتظام بہرحال میں جیسے کیسے بھی ہوا حاضر ہوا ان بھائیوں نے بڑی محبتوں سے نوازا اللہ کریم آپ کو برکت عطا فرمائے میرا سادہ جے انداز سی اگر چنگا لگا ہوا ہے تو دعاواں کریو تے اگر کوئی گل کمی بیشی ہو گچھے میرے کول تے معاف کریو میں ایک پیغام بھی تانوں دینا سی لیکن چونکہ وقت کافی ہو چکا ہے اللہ تعالیٰ عمل کی توفیق دے صرف آپ کو بٹھایا اس لیے ہے کہ آستانہ عالیہ گولڑا شریف تاجدار گولڑا جن کے ہم نوکر ہیں بچوں کے ان کے آستانے کے ایک خاندانی خادم نانکے داد کے جنہوں نے پیر میر علی شاہ صاحب نے مرید سن قاری محمد عارف چشتی صاحب وہ آج اتفاقاً میرے ساتھ آئے ہیں 2-4 جملے صرف وہ آپ حضرات کو پڑھیں گے خوبصورت قاری بھی ہیں اور ثناخان بھی ہیں اور بڑے بڑے علماء اور مشائخ کے ساتھ ان کا وقت گزرا ہے پیر سید نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ کے ساتھ بھی ایک لمبا ٹائم انہوں نے گزارا ہے اور آج میرے ساتھ آئے ہیں گلہ لے کے نہ جائیں 2-4 جملے آپ حضرات کو سنائیں گے آپ نے انہیں داد بھی دینی ہے اور اگر اچھا لگے تو مسافر سمجھ کے ان کی خدمت بھی کر دینا مسافر آئے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے ساؤنڈ والے نے بھی بڑا شکریہ ماشاءاللہ دوستو قبلہ چشتی صاحب تو بعد انشاءاللہ العزیز عالم اسلام دے بہت بڑے ثناخان واجب الاحترام عزت مآب جناب قاری غلام مرتضیٰ صاحب سمندری تو تشریف لائے کے آئے نے آپ بھی انشاءاللہ سرکار دی بارگاہ حاضری پیش کر سیں تمامی اباب محبت نال تشریف رکھ سیں جی بسم صلی اللہ علیہ یا رسول یا حبیب اللہ جو سامنے ہے مدینہ جو سامنے ہے مدینہ تو دیکھتا کیا ہے جو سامنے ہے مدینہ تو دیکھتا کیا ہے یہی تو کعبے کا کعبہ ہے سوچتا کیا ہے جو سامنے ہے مدینہ جو سامنے ہے مدینہ بروز حشر خدا کہے گا بندوں سے
जो मुस्तफ़ा को न माने, जो मुस्तफ़ा को न माने तो मानता क्या है। जो मुस्तफ़ा को न माने तो मानता क्या है। यही तो काबे का कहबा है, सोचता क्या है। जो सामने है मदीना, जो सामने है मदीना, सोना की नीज़ पे कुर्रा अली के प्यारे ने, सोना की नीज़ पे कुर्रा अली के प्यारे ने बता दिया है फना क्या है और बका क्या है। बता दिया है फना क्या है और बका क्या है। यही तो काबे का कहबा है, सोचता क्या है। जो सामने है मदीना वो क्या बताएगा कुरान के रमूज़ भला। वो क्या बताएगा कुरान के रमूज़ भला, जिसे पता ही नहीं है, जिसे पता ही नहीं है कि शान मुस्तफ़ा क्या है। यही तो काबे का कहबा